میرے آقا نے فرمایا اے صحابہ جی آقا حکم ہوئے جی آقا حکم ہوئے فرمایا صحابہ اتھے بہ کے کی کر دے ہو پہ ان صحابہ دے جملے سنے آجے صحابہ نے عرض کیتی ہے اے سونیا ودوہا دے جرے والیا واللیل دیاں ظلفاں والیا علم نشرا دے سینے والیا حامیم دیا کھنڈلاں والیا اے سونیا اسیے سے بہ کے نالے رب دا شکر کرنے نالے تواڈا ذکر کرنے نالے تواڈا ذکر کرنے پہ نالے رب دا شکر ادا کرنے اے مولا تیرا شکر ہے تو اپنا یار ساڑھے اندر بھیجے آوے میرے نبی نے فرمایا صحابہ کیا واقعاتاً تسی یہ ہوئی کام کر دے اسے پہ صحابہ نے عرض کیتی سونے اسی خیر الورا تیرے جہاں کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں کوئی نہیں میرے نبی دی آمد دا مہینہ ہے میں بھی پڑھ لینا وا تسی بھی پڑھ لو ہو سکتا ہے میری زبان جو نکلے لفظ قبول نہ ہون لیکن تواڈی زبان جو نکلے لفظ میرا اللہ قبول فرما لوے تے ساریاں دا بیڑا پار ہو جاوے ایتھے بھی کامیابی ہو جاوے اگے بھی کامیابی ہو جاوے تے مل کے کہہ لینے یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں کوئی نہیں چلو میں دعا کر دینا میں اللہ اونا زبانہ نو کدے فالج نہ ہوئے جنا زبانہ تو میرے نبی دا نا جاری اندائے او زبانہ کدے بند نہ ہوئے جنا زبانہ تو میرے نبی دا نا نکل دائے سنی تے گلی گلی جا کے ہر کوچے جا کے ہر نگر جا کے ہر بستی جا کے ہر علاقے جا کے سنی تے گج بج کے ایک آکے گا یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں کوئی نہیں اکلوں کماں تیرے جہاں تیرے جہاں کوئی نہیں کلوں کماں تیرے جہاں تیرے جہاں کوئی نہیں گودی چلے کہ سرکار نو سونے مٹھے مٹھار نو یا کے حلی امام سادیا تیرے جہاں کوئی نہیں ایک بری تسی بھی مل کے کہہ لو یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں
کوئی نہیں یک ساد وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نوی کہنا پیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا اللہ رب العزت دی حمد و ثنا نبی اکرم نور مجسم شافی روز جزا امام الانبیاء سرور سرورہ حبیب کبریا جناب احمد مجتبہ سردار مکہ المکرمہ والی مدینہ المنورہ بے کسوں کے کس بے بسوں کے بس بے سہاروں کے سہارا بے چاروں کے چارہ سب اسراد دلہا میرے تھوڑے کریم آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام قابل احترام عزیزان زیوکار اس رب دا بڑا احسان ہے جس مالک کائنات نے رازق کائنات نے آج دا مبارک دن ساڑی زندگی اندر نصیب کیتا دعائے اللہ کریم ساڑا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ نیک عمل کرن دی توفیق عطا فرمائے برے کماں تو بچن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت دی بارگاہ اندر دعا اللہ مرن تو پہلے حضور دے روزے دی حاضری نصیب فرمائے کیونکہ ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے اور اے ربیع الاول دا دوسرا جمعۃ المبارک ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں الحمدللہ اسی آل سنت و جماعت آلے 12 ربیع الاول شریف دا دن آئے سنی پھر بھی گلی گلی جا کے حضور دی آمد دا ذکر کردہ ہے نبی دی آمد دا چرچا کردہ ہے حضور دی آمد دا ذکر بھی حضور دا کردہ ہے نالے عرض کردہ سونیا ہے تے ادنا غلامہ پر زبان تواڈا صدقہ ملیے تے جنی دیر تکر زبان چلے گی یا قرآن نکلے گا یا آقا تواڈا فرمان نکلے گا میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں الحمدللہ ثم الحمدللہ اسی تے یوم ابو بکر صدیق آئے سنی پھر بھی مناندہ ہے یوم حضرت عمر فروق آئے سنی پھر بھی مناندہ ہے یوم حضرت عثمان غنی آئے سنی پھر بھی مناندہ ہے یوم حضرت مولا علی آئے سنی پھر بھی مناندہ ہے تے جے میلاد دا جناب والا مہینہ آ جائے سنی پھر بھی کدے اپنے گھراں دے اتے چھتاں تے جھنڈے لاندا ہے کدے کچھ کردا ہے کدے کچھ کردا ہے لیکن میں جیڑی خطبے دے اندر آیت کریمہ پڑھی رب کائنات نا قرآن ارشاد فرماندا ہے فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون فرمایا سونیا لب کھولو تے مٹھے مٹھے بول بولو اپنے غلاماں نو ارشاد فرماؤ کہ جدو توانو اللہ دا فضل ملے اللہ دی رحمت ملے فرمایا پھر چپ نہیں بہنا پھر خوشی کرنی ہے پھر جشن کرنے نے پھر خوشی کرنی ہے پھر جشن کرنے نے جدو اللہ دا فضل ملے اللہ دی رحمت ملے پھر چپ نہیں بہنا پھر خوشی کرنی ہے میں تو ایڈے کلوں ایک گال پوچھن لگا اگر گھر دے اندر بچی پیدا ہو جائے کدی رحمت ہے سارے بولو کدی رحمت ہے اللہ دی رحمت ہے نا اگر بارش نہ آندی ہوئے تے کئی دنوں تو بعد بارش آ جائے کدی رحمت ہے سارے بولو کدی رحمت ہے اللہ دی رحمت ہے نا ہن اگر اس آیت دے اندر بھی گل رحمت دی ہوئی ہے ہن اگر کوئی بندہ بڑے بیمار ہوئے تے کئی سالاں تو بعد اللہ انہوں صحت عطا فرما دے تے جدو کوئی انہوں پوچھے تیرا کیا حالی تے کیا کہ اللہ دا بڑا فضل ہے اللہ دا بڑا
فضل ہے. ہن اس آیت دے اندر بھی رب نے گل فضل دی کیتی ہے, رب نے گل رحمت دی کیتی ہے. ہن اساں او رحمت تلاش کرنی ہے کہ رحمت کی ہے کہ جدو رحمت ملے تو پھر خوشی کرنی ہے, فضل کی ہے کہ جدو فضل ملے تو اساں خوشی کرنی ہے, اساں خوشی کرنی ہے. کئی تے ایسے لوگ ہوندے نے نبی دے میلاد دی واری آئے نا وہ مر جاندے نے ہن جی, وہ سڑ جاندے نے ہن جی. وہ ویکھو جی اے میلاد منانا کتھے لکھیا ہے, اے جھنڈے لانا کتھے لکھیا ہے, اے جلوس کٹنا کتھے لکھیا ہے. میں کہا تو سڑنا تے سڑدا رہ, سنیاں نے تے جھنڈے بھی لانے نے, سنیاں لائٹاں بھی لانیاں نے, سنیاں نے جلوس بھی کرنے نے, اور سنیاں نے دسنا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اسی گلی گلی جا کے دسنا ہے کہ تیرے گھر تیرے پتر دی آمد ہوئے تے تو مٹھیائیاں منڈے تے جدو آمنہ دے لال دی آمد والا مہینہ آوے گا سنی گلی گلی نکل کے حضور دی آمد دے نعرے مارے گا, حضور دی آمد دا ذکر کرے گا. ہن آیت دے اندر گل فضل دی ہوئی, گل رحمت دی ہوئی. ہن اساں او فضل تلاش کرنا ہے. وہ فضل کیے اللہ دی اور رحمت کیے. اگر جے تہاڈا ذوق ہوے میں اللہ دا قرآن پڑھاں, اللہ دا قرآن پڑھیے یہ تہاڈا ذوق ہوے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں رب کائنات نے فرمایا, مالک کائنات نے فرمایا, رب العزت نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. رب کائنات نے فرمایا, مالک کائنات نے فرمایا اے سونیا ودوہا دے چرے والیا, واللیل دیاں زلفاں والیا, علم نشرا دے سینے والیا, آمین دیاں کڑلاں والیا, اے سونیا لب کھول کے اپنے غلاماں نے ارشاد فرما دیو جدو تانوں اللہ دا فضل مل جاوے, اللہ دی رحمت مل جاوے, پھر تساں چپ نہیں بہنا, پھر تساں خوشیاں کرنیاں نے, پھر تساں جشن کرنے نے, پھر تساں خوشیاں کرنیاں نے, پھر تساں جشن کرنے نے. ان جناب والا اللہ دے قرآن نو پوچھ لینے ہاں اے رحمت تو مراد کیڑی رحمت ہے, فضل تو مراد کیڑا فضل ہے. کیا گھر دے اندر بچی پیدا ہو جاوے اے او رحمت ہے, یا بارش آ جاوے او رحمت ہے, یا فضل تو مراد اے کیڑا فضل ہے, یا بندہ بیماری تو ٹھیک ہو جاوے یا او فضل دی گل ہو رہی ہے. اللہ دا قرآن ارشاد فرما رہا ہے گل رحمت ہی ہو رہی ہے. رب کائنات نے فرمایا لوگوں میرا قرآن پڑھو تانوں پتہ چل جائے گا میری رحمت کی ہے. میرا قرآن پڑھو, رب کائنات دا قرآن پڑھیا, رب کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. رب کائنات نے فرمایا رحمت ہو نہیں کہ جیڑی میں بارش تواڈے تے نازل کیتی, رحمت ہو نہیں جیڑی میں تواڈے گھر جناب والا بچی والی نعمت عطا کیتی, رحمت اے والی ہے کہ میں اپنے یار نو تواڈے واسطے رحمت للعالمین بنا کے بھیجیا وے, اپنے یار نو تواڈے واسطے رحمت بنا کے بھیجیا وے. پھر ایک شہر واسطے نہیں, دو شہراں واسطے نہیں, تین شہراں واسطے نہیں, بلکہ فرمایا جا رہا ہے اے لوگوں ایتھے بھی میرے یار دی رحمت تواڈے واسطے کام آئے گی, اگے بھی میرے یار دی رحمت تواڈے واسطے کام آئے گی. گویا کہ رب فرما رہا ہے اے لوگوں ایتھے بھی بادشاہیاں میرے یار دیاں نے, اگے بھی بادشاہیاں میرے یار دیاں نے. پتہ چلیا رحمت مراد میرے نبی دی ذات ہے, رحمت مراد میرے آقا دی ذات ہے. ان کل فضل دی آ گئی, فضل تو مراد کیڑی ذات ہے, فضل تو مراد اساں کی لینے, کیونکہ رب نے فرمایا سی رحمت ملے پھر بھی خوشی کرنی ہے, فضل ملے پھر بھی خوشی کرنی ہے. ان فضل کیے رب کائنات دا قرآن پڑھیا, پایا پارا سورت احزاب پڑھی, رب کائنات نے فرمایا یا ایوہ النبی انا
अरसलनाका शाहिदा व मुबश्शिरा व नज़ीरा वदाइयन वदाइयन इल्लल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा वबश्शिर मुमिनीना मुमिनीना बिअन्ना लहुम मिनल्लाहि फदलन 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 कबीरा। पता चलिया रहमत तो मुराद मेरे नबी दी जात है, फजल तो मुराद मेरे नबी दी जात है। होया कि रब फरमाना चाह रहा वे, ओए लोगो जदों तुहानू मेरा यार मिल जावे, जदों तुहानू मेरा महबूब मिल जावे, फिर तुसा चुप नहीं बहना बल्कि खुशियां करनियां ने। ताई ते सुन्नी गली गली जाके, हर कूचे जाके, हर नगर जाके एक ऐलान करके आंदा या मुस्तफा खैर वरा तेरे जया कोई नहीं। हल्ले भी सारे नहीं पढ़ते पे, सारे मिलके कह लो या मुस्तफा। कोई नहीं या मुस्तफा खैर वरा तेरे जया ये तो पता ही चल गया। रब्बे कायनात ने फरमाया सी फजल मिले फिर भी खुशी करनी है, रहमत मिले फिर भी खुशी करनी है। फजल तो मुराद मेरे आका दी जात है, रहमत तो मुराद मेरे आका दी जात है। पता चलिया रब फरमाना चाह रहा है सोहणिया इन्हां गुलामां नूं फरमाओ जदों तुहानूं मैं मिल जावां ना फिर चुप नहीं बहना, फिर खुशी करनी है। ते सुन्नी की करदा है? बोलो असी खुशी करते हैं ना। हुण फिर साढ़े ते इतराज हुंदा है ए जी वेखो जी ए जिहड़ी तुसीं महफिल मिलाद सजांदे हो, महफिल मनांदे हो, क्या सहाबा भी ये जिक्र कीता है, सोहणे दा जिक्र कीता है? मैं क्या अल्हम्दुलिल्लाह कीता है। मैं क्या सुन्नी करदे ही वो काम है जिहड़ा सहाबा कीता होवे, सुन्नी करदे ही होई है जो सहाबा कर कीता होवे। ए जी सहाबा ने नबी दा जिक्र कीता, महफिल सजाई है, महफिल च हुजूर दा जिक्र कीता। मैं क्या मैं हदीस पढ़ देना वा, साडा काम है हदीस विखाना, मनाना काम नहीं, मनाना काम नहीं। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो सुनन निसाई दी हदीस पाके मेरे हुजूर तशरीफ फरमा ने, सरकार तशरीफ फरमा ने। मेरे नबी दे सहाबा ना इंज बह के महफिल सजाई हुई है। की कीता है? महफिल सजाई हुई है। ते पता की करते हैं पे सहाबा? रब दा शुक्र अदा करते हैं पे, नाले सोहणे दा जिक्र करते हैं पे, नाले सोहणे दा जिक्र हो रहा है, नाले रब दा शुक्र हो रहा है। मालका तेरा शुक्र है तू अपना यार साडे अंदर भेजिया। जो महफल होवे सुन्नी की करता है? सुन्नी भी तो कोई कुछ करता है ना, सुन्नी भी तो जिक्र ही करता है ना। आओ मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम का कलमा पढ़न वाले हो, मेरे नबी दे सहाबा बैठे हुए ने, मेरे करीम दे सहाबा बैठे हुए ने, नाले रब दा शुक्र अदा करते पे ने। मैं मौला तेरा शुक्र है तू अपना यार साडे अंदर भेजिया है, तेरा लखां ते करोड़ां बड़ी शुक्र है। नाले सोने का जिक्र करते पे ने, नाले रब दा शुक्र अदा करते पे ने। सहाबा बह के महफल सजाई हुई है, महफल लाई हुई है, हुण सहाबी बह के नाले रब दा शुक्र अदा करते पे ने, नाले सोने का जिक्र करते ने पे। ए मौला तेरा शुक्र है तू अपना यार साडे अंदर भेजे आवे, अपना महबूब साडे अंदर भेजी आई, अपना सोना साडे अंदर भेजी आई, अपना आखिरी नबी साडे अंदर भेजी आई, अपना हबीब साडे अंदर भेजी आई। हुण सहाबा ए बह के महफिल सजाई हुई
ہے میرے نبی چل دے چل دے چل دے چل دے اللہ دا نبی بھی تشریف لے آئے نے میرے نبی آ گئے نے میرے آقا نے فرمایا اے صحابہ جی آقا حکم ہوئے جی آقا حکم ہوئے فرمایا صحابہ اتھے بہ کے کی کر دے ہو پہ ان صحابہ دے جملے سنے آجے صحابہ نے عرض کی دیئے اے سونیا ودوہا دے جرے والیا واللیل دیاں ظلفاں والیا علم نشرا دے سینے والیا حامین دیا کھنڈلاں والیا اے سونیا اسی اتھے بہ کے نالے رب دا شکر کرنے نالے تواڈا ذکر کرنے نالے تواڈا ذکر کرنے آبے نالے رب دا شکر ادا کرنے اے مولا تیرا شکر ہے تو اپنا یار ساڑھے اندر بھیجے آوے میرے نبی نے فرمایا صحابہ کیا واقعاتاً تسی یہ ہوئی کام کر دے اسے پہ صحابہ نے عرض کی تھی سونے اسی واقعاتاً یہ ہوئی کام کرنے سامے میرے نبی نے فرمایا صحابہ تسی قسم دے وہ تسی قسم اٹھاو کیا واقعاتاً تسی یہ کوئی کام کر دے سو بے صحابہ عرض کیتی ہے اے سونے اس رب دی قسم جنہیں تو انو یا آخری نبی بنا کے بھیجے آئے اس رب دی قسم جس رب نے جس رب دے قبل قدرت دے اندر ساڑی جان آقا یسی بہ کے تے نالے تو آڈا ذکر کرنے پہ نالے رب دا شکر ادا کرنے پہ میرے نبی نے فرمایا صحابہ میں جاننا تسی واقعہ نے تھے بہ گئے نالے رب دا شکر ادا کر دے سو پہ نالے میرا ذکر کر دے سو پہ اے میں جاننا سا لیکن تو آڈے کل قسم اس وجہ تو لئیے اور سنیو اپنے مقدرات ناد کرے آگے اسی نبی دی محفل سجا کے نبی دا ذکر کرنے نالے رب دا شکر ادا کرنے مال کا تیرا شکر ہے تو سانو ایندی توفیق عطا کیتی ہے اسی تیرے یار دا ذکر کرنے اسی تیرے یار دا ملاد کرنے ان صحابہ نے جدو قسم اٹھائی ہے میرے نبی نے فرمایا صحابہ مینوں تواڈے تے پکا یقین ہے تسی ایتھے بیٹھ کے نالے رب دا شکر ادا کر دے سو نالے میرا ذکر کر دے سو لیکن میں تواڈے کولوں قسم اس وجہ تو لئیے تھوڑی دیر پہلے میرے کو جبریل آیا وے جبریل آیا وے جبریل آیا وے جبریل نے آکے عرض کیتی ہے سونے اے جیڑا کام تواڈے صحابہ بیٹھ کر دے نے رب فرشتیاں وچ انہاں تے فخر فرما رہا ہے رب فرشتیاں وچ انہاں تے فخر کردا پیا وے میرے نبی دے صحابہ بہ کے کر دے کی نے نالے رب دا شکر ادا کر دے نے نالے سونے دا ذکر کر دے نے تے ذکر کر کے صحابہ بھی یہ کوئی آندے ہون گے یا مصطفیٰ خیر الورا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں کوئی نہیں ایک نوجوان تیرے جیا تیرے جیا سلام دا غلامو صحابہ بہ کے نالے سونے دا ملاد کر دینے پہ نالے سونے دا ذکر کر دینے پہ نالے رب دا شکر ادا کر دینے پہ مال کا تیرا شکر ہے مال کا تیرا شکر ہے تو اپنا محبوب ساڑھے اندر بھیجے ہے تو جدو محفل ہوئے سنی کی کردہ ہے حضور دا ملاد کردہ ہے
حضور دیاں گلاں کردا ہے، حضور دے ذکر دیاں گلاں کردا ہے، حضور دا ذکر کردا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں۔ ان دوسری حدیث پاک دے وچ اے وے کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے ہوئے نے، کوئی صحابی کہہ رہا ہے آدم صفی اللہ، کوئی صحابی کہہ رہے آدم صفی اللہ، کوئی کہہ رہے نے موسیٰ کلیم اللہ، کوئی کہہ رہے نے نوح نجی اللہ، کوئی کہہ رہے نے ابراہیم خلیل اللہ، کوئی کہہ رہے نے جناب والا موسیٰ کلیم اللہ، کوئی کہہ رہے نے آدم صفی اللہ، تو سبحان اللہ تو بھی صدقے، کوئی کہہ رہے نے آدم صفی اللہ، نوح نجی اللہ، ابراہیم خلیل اللہ۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم چل دے تشریف لے کے آئے، میرے آقا نے فرمایا صحابہ کی کر دیو پہ؟ عرض کی تھی سونے کوئی آندہ پہ آدم صفی اللہ، کوئی کہہ رہا موسیٰ کلیم اللہ، کوئی کہہ رہا جناب اللہ ابراہیم خلیل اللہ، کوئی کہہ رہا موسیٰ کلیم اللہ، کوئی کہہ رہا عیسیٰ روح اللہ۔ میرے آقا نے فرمایا صحابہ واقعتاً آدم صفی اللہ، موسیٰ کلیم اللہ، نوح نجی اللہ، جناب اللہ عیسیٰ روح اللہ، لیکن صحابہ میرے وال بھی ویکھو میں حبیب اللہ جے، میں اللہ دا حبیب جے، میں اللہ دا حبیب جے۔ ان پھر لوگاں نے ساڑھے تے اعتراض کیتا، انہاں آکھیا جی لائٹاں لانیاں کتھے لکھیا ہے، لائٹاں لانیاں کتھے لکھیا ہے؟ میں کہا سنیاں دے مقدراں چ لکھیا ہے جی، نہیں نہ انج تے گل نہیں نا، تسی کو سانو کوئی حدیث دکھاؤ، سانو کوئی حدیث تو جناب اللہ حدیث دکھاؤ، حدیث تو سانو کوئی دسو اے لائٹاں لانیاں کتھے لکھیا ہے؟ میں کہا جدوں نبی دے میلاد تے سنی لائٹ لائے اودوں تینوں شرک بھی یاد آ جاندا ہے، اودوں تینوں بدعت بھی یاد آ جاندا ہے، تے جدوں تو اپنے پتر دی شادی کیتی سی اودوں تینوں شرک یاد نہیں سی آیا، اودوں تینوں بدعت یاد نہیں سی آیا، اودوں جدوں نبی دے میلاد دی واری آئے تینوں سارا کچھ اودوں یاد آ جاندا ہے۔ لیکن آ دسنا میں نبی دی حدیث پڑھ، میں جناب اللہ حدیث تو میں ثابت کر کے دساں گا کہ جناب اللہ جدوں میرے سونے دی ولادت ہوئی ہے رب نے لائٹاں بھی لوا چھڑی۔ وہ کس طرح میرے حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ بیان کر دیا نے، جدوں سونے دی ولادت ہوئی نا، سونے دی ولادت ہوئی، سونے دی ولادت ہوئی تے میں اولی ساں، میں اوتھے ہی ساں۔ حضرت ابو العاص دی والدہ فرماؤندیاں نے جس ویلے سونے دی ولادت ہوئی ہے، یہ تو کریم دی ولادت ہوئی ہے، میرے آقا دی ولادت ہوئی ہے۔ حضرت ابو العاص دی والدہ فرماؤندیاں نے جدوں سرکار دی ولادت ہوئی ہے تے میں اوتھے ہی موجود ساں، تے میں ویکھیا، میں جدوں آسماناں وال نظر ماری ہے میں ویکھیا نظرت الی النجوم تدلا تدلا تدلا۔ حضرت ابو العاص دی والدہ کہندیاں نے میں ویکھیا جدوں سونے دی ولادت ہوئی ہے آسمان دے ستارے قریب آ گئے نے، آسمان دے ستارے قریب آ گئے نے، آسمان دے ستارے قریب آ گئے نے، تو میں سمجھی شاید ستارے ڈگن لگے نے، لیکن ڈگن نہیں لگے، اے سونے دے در تو نور دی خیرات لین آئے نے، سونے دے در تو نور دی خیرات لین آئے نے۔ آسمانی ستارے قریب آ گئے نے، آسمانی ستارے قریب آ گئے نے، اس سونے دی ولادت آسمان دے ستارے لائٹاں دی صورت اندر قریب آ گئے نے۔ پھر سنی 12 ربیع الاول دا مہینہ آوے، سنی گلی گلی جا کے چنڈے لے کے چنڈے لہراندا بھی ہے، گلی گلی جا کے لہراندا ہے، کوچے کوچے جا کے لہراندا ہے، ہر نگر جا کے لہراندا ہے۔ لوگی پوچھ دینے اے چنڈے لانا کتھوں ثابت ہے، اے چنڈے لانا کتھوں لکھیا ہے، اے کس حدیث لکھیا ہے؟ میں کیا میرا کام ہے تینوں حدیث دکھانا، منانا کام نہیں ہے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی حصائص الکبریٰ دے اندر اس نبی جناب والا اس حدیث نو نقل کیتا ہے۔ امام جلال الدین سیوطی فرمان دینے اے لوگوں نبی دی امی فرما رہیاں نے، سیدہ آمینہ فرماؤندیاں نے جدو میرے لال دی ولادت ہوئی ہے، جدو میرے لال دی ولادت ہوئی ہے، رعیت ثلاثۃ آلام مدروبت علما بالمشرق وعلما بالمغرب وعلما على ظہر الکعبۃ۔ حضرت آمینہ فرماؤندیاں نے
جدوں میرے لال دی ولادت ہوئی ہے میں ویکھیا ہے رب نے 3 جھنڈے لوائے نے رب نے 3 جھنڈے لوائے نے ایک جھنڈا مشرق وال لگا ہویا ہے دوجا مغرب وال لگا ہویا ہے تیجا جھنڈا رب نے کعبے دی چھت تے لوایا ہے تیسرا جھنڈا کعبے دی چھت تے لگائے اج اسی چھوٹیاں چھوٹیاں جھنڈیاں لائیے لوکاں نوں یو بڑی تکلیف ہوندی ہے پر رب نے اپنے یار دی آمد تے جھنڈے لوائے نے ایک مشرق وال لگا دوجا مغرب وال لگا تیجا کعبے دی چھت تے لگا وے تاں کہ اسی گلی گلی جا کے ایک پیغام دے کے آنے یا مصطفیٰ کوئی نہیں یا مصطفیٰ کوئی نہیں ایک نوکما تیرے جیا تیرے جیا کوئی نہیں صرف ایک مرتبہ اپنے بازو انج فضا چ بلند کر کے ایک دفعہ لہرا کے آکھو یا مصطفیٰ کوئی نہیں پر جنہاں نے بازو اٹھا لینے اپنے مقدرہ تے ناز کرنا چاہیے نبی دی نعت واسطے بازو کھڑا ہویا ہے نبی دی نعت واسطے بازو کھڑا کیتا ہے اساں کوئی ایم پی دا نام لینا واسطے بازو کھڑا نہیں کیتا ایم این اے دا نام لینا واسطے بازو کھڑا نہیں کیتا ملک دے وزیر دا نام لینا واسطے کھڑا نہیں کیتا اساں تے زہرا دے بابے دا نام لینا سے بازو کھڑا کیتا تے اسی بازو کھڑا کر کے ایک اعلان کر کے آکھنا یا مصطفیٰ خیر برا تیرے جیا کوئی نہیں کہ نوکما تیرے جیا تیرے جیا صلی اللہ علیہ وسلم پتہ چلیا رب نے اپنے یار دی آمد تے جھنڈے بھی لوائے نے کی کیتا ہے آج اسی سنی چھوٹیاں چھوٹیاں جھنڈیاں لائیے نہ لوگ کی آندے نے ویکھو جی ہے کتھے لکھیا ہے اے تے شرک ہو گیا اے ویکھو جی اے پیسے چوکے کسے غریب نو دے دیں اے پیسے جناب والے جڑے لائٹاں تے لائے نے کسے غریب نو دے دیں میں کہا جدو تساں اپنے پتر دی شادی کیتی کنجر بھی تساں بلائے کنجریاں بھی تساں بلائیاں اودو تانوں غریب یاد نہ آیا اودو تانوں یتیم یاد نہ آیا اودو تانوں مسکین یاد نہ آیا پر جدو سنیاں نے لائٹاں لائیاں جدو سنیاں جھنڈے لائے اودو تینوں غریب بھی یاد آ گیا اودو تو آکھیا جی پیسے تے کسے غریب نو دے دیتے جاندے یہ سارا کچھ میں کہا چودھری صاحب تساں اپنے پتر دی شادی تے کنجر بلا کے جڑے کنجراں نو پیسے دیتے نے نا او پیسے فضول نے سنیاں دا ملا تے ہر روپیہ لگا قبول ہے ساڑا تے ہر پیسہ لگا قبول ہے لیکن لوکاں نے تے اعتراض کرنے نا ویکھو جی میں کہا جدو تساں اسی کیڑے تواڈے کول لے کے لانے ہاں اسی اپنی جیب تو لانے ہاں اسی اپنی پریشان ہو گئے ہو اسی اپنی جیب تو لانے ہاں اسی سارا کچھ کرنے ہاں حضور دی آمد تے لیکن ہر وہ کام جڑا شریعت دے مطابق ہوئے شریعت چ رہ کے ہوئے شریعت چ رہ کے ہوئے اچھا جی اے جلوس کڑنا کتھے لکھیا ہے اے جلوس کڑ اے جناب والا جڑا تسی 12 ربیع الاول نو باہر آوندے ہو آ کے جلوس کڑ دے ہو اے کتھے لکھیا ہے میں کہ سنیاں دے مقدراں چ کتھے لکھیا ہے وہ پہلے تے گل ہے سنیاں دے مقدراں چ دوسرے نمبر تے میں حدیث پڑھنی ہے
سنیاں دے مقدرہ چے لکھے آئے اے جی حدیث دسو، میں کیا مسلم شریف پڑھنے ہیں، کی کرنے ہیں؟ مسلم شریف پڑھنے ہیں۔ سنی سنائی کو گالتے نہیں نہ کرنی، گالتے ہو کرنی ہے جیڑی میں پڑھ کے آیا مسلم شریف پڑھ لینے ہیں۔ جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم مکہ چھوڑیا مدینے آئے، مدینے آئے، اللہ بھی کوئی 3-4 بندے ایسے نے اللہ بھی نہیں بول لے، میں اللہ بھی میں نظرہ پھیر پھیر کے وے نہ کہ بول لین پر اللہ بھی ہونا نو کوئی تھوڑا خیال نہیں آیا، پر اگوں تے ہر بندے دی اپنی مرضی ہے۔ گل صرف ہے وے لنگر کھانا سے اے کھل جاندہ ہے، پر انہاں دا نام لینا سے کیوں نہیں کھل دی، انہاں دا نام لینا سے کیوں نہیں زبان کھل دی؟ اے جی جلوس کرنا کتھے لکھے آئے؟ میں کہا سنیاں دے مقدرہ چے، میں کہا جی حدیث پیش کریے، اے جی کرو، میں کہا مسلم شریف پڑھو، ان مسلم شریف پڑھی۔ میرے آقا جدو مکہ چھوڑیا مدینے آئے، جدو مدینے والوں آئے نا تے مدینے دے لوگ نا راہ دے وچ کھلو کے سونے دا انتظار کر دینے پہ، آقا دا انتظار کر دینے پہ مدینے دے لوگ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں مسلم شریف پڑھنا چاہنا ماں مدینے دے لوگ جناب والا رستے چ حضور دا انتظار کر دینے پہ او کدوں ویلا ہونا ہے جدو سونے نے تشریف لے کے آنا ہے جدو آقا نے آنا ہے ہن میرے نبی صلی اللہ علیہ وسلم چل دے جس ویلے مدینہ شہر آئے نے لوکاں نے کس طریقے دا استقبال کیتا میرے نبی دی آمد جلوس کیندا کڈے آئے فَسَعِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فوق البيوت وتفرق الغلمان والخدام في طرق ينادون يا محمد يا رسول الله مدینے دے لوگے انتظار کر دینے پہ مرد عورتاں چھتاں تے چڑھ گئے مرد عورتاں چھتاں تے چڑھ گئے بچے غلام گلیاں دے اندر منتشر ہو گئے نے تے پتہ جے نعرہ کی مار دینے حضور آ گئے حضور آ گئے حضور آ حضور آ گئے تسی سمجھ دے ہو ایس مہینے دے اندر مصروفیت ہوندی ہے نا میرے جا نکمہ بندہ بھی فری نہیں ہوندہ میں گل کرنا رات میں منڈی باؤدین تو فجر ٹائم میں اپنے کار پہنچے ہیں تقریر کر کے گلے دے اثر پانوں واضح نظر آ رہے ہیں میں کوئی بہانہ بنایا جی میں ساتھیاں گلنا کر کے بھی کہہ سکنا تھا ٹھیک ہے کیونکہ میں رات پھر 2 خطاب کرنے نے میں کہہ سکنا تھا نا میں کیتا بولو میں نیند بھی پوری نہیں ہوئی ہر روز 1-2 بیان میں کرنا بیان انہاں میں نہیں تھکیا جنہیں تسی تھکے بیٹھے ہو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے حضور آ 12 ربیع الاول دا دن آوے جدوں اے میرے بزرگ جھنڈے پھڑ کے گلی دے اندر کھڑے ہون کوئی دوسری پارٹی دا آ کے پوچھے بابا جی خیر جھنڈا کیوں پھڑیا دے خیر تے بابا جی بھی للکار کے آکھن گے حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں
12 ربیع الاول دا دن آ جائے سنیوں تانوں کی ہویا ہے تسی اپنے کام چھڈ کے کاروبار چھڈ کے گھروں باہر نکل کے اے نعرے مار دے ہوتے تانوں کی ہویا ہے اسی انہاں نوں آنے سانو ہویا کچھ نہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں چہرے پہ تھوڑی تھوڑی مسکراہٹ بھی لے آ کے آکھو حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں گئے ہیں 12 ربیع الاول دا دن آئے اے جڑے چھوٹے چھوٹے بچے نے للکار کے سرکار کی آمد مرحبا دلدار کی آمد اے نعرے مار دینے مکی کی آمد مدنی کی آمد آقا کی آمد حضور کی آمد برنور کی آمد اونا بچیاں نو پوچھیا گیا توانوں ہویا کی توانوں تے کوئی زیادہ سمجھ بھی نہیں ہے بچیاں بھی جھنڈا لہرا کے آکے آئے حضور آ گئے ہیں حضور آ گئے گئے ہیں سنیوں لنگر بھی پکایا جے محفل بھی سجائی جے خطیب بھی بلایا جے ناتہاں بھی بلایا جے ہویا کی جے ترسے ہوئی حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں گئے ہیں حضور حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دن مناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں منوں کا نرالا شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ارے بادشاہ ارے کج کلا نظراں جھکاؤ حضور آ گئے ہیں حضور حضور آ گئے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارا اس سب کو بتاؤ حضور آ گئے ہیں حضور
صرف آخری مرتبہ جنہیں بازوں بیماری تھلے رکھے بزرگانوں معافی بیماروں معافی جنہیں کونج بھی نہیں اٹھانا انہوں بھی معافی صرف ایک باری انجی اپنا بازو حضور دے ناتے انجی فضاعت بلند کر کے صرف ایک باری ہر بندہ لہرا کے آکے حضور آ گئے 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 مدینے دیا لوکاں نے مرد عورتاں چھتاں تے چڑھ گئے بچے غلام گلی اندر منتشر ہو گئے کہ پتہ نعرہ کی مار دینے یا محمد و یا رسول اللہ آج جیسی باہر نکل کے نعرہ مارنے نا سرکار کی آمد دلدار کی آمد مدینے دیا لوکاں نے نعرہ مارے یا محمد و یا رسول اللہ یا محمد و یا رسول اللہ بس آخری گل کر کے جلدی دے نال میں اپنی گفتگو ختم کراں لنگر پکان دے ہو یہ بھی قبول ہے یا نہیں ہے کی کہندے نے نا اے جی لنگر میلاد دے لنگر نو کہندے نے ایک کھانا حرام ہے سنی نہیں کہندا دوجے یارمی کھانا حرام ہے سنی نہیں آندا دوسرا میں کیا میلاد دا لنگر آندا کھانا حرام ہے جناب والا یارمی دا لنگر کھانا حرام ہے میں کیا اے تو آنا ہے کہ میلاد دا لنگر کھانا حرام ہے یارمی کھانا حرام ہے تے بھیناں دے حق کھائی جاننا وہ حلال ہے لوکاں دے حق کھائی جاننا وہ حلال ہے اے جیڑی چیز حلال سی انہوں حرام کہہ دیتا تے جیڑی حرام سی انہوں حلال کہہ دیتا جیڑے کہندے نے میلاد دا لنگر کھانا حرام ہے جیڑے کہندے نے یارمی دا لنگر کھانا حرام ہے میں کیا اے تو آنا کہ لنگر کھانا حرام ہے تے بھیناں دے حق کھائی جانا اوتھے تینوں شرم نہیں ہوندی لوکاں دے حق کھائی جانا اوتھے تینوں شرم نہیں ہوندی یتیماں دے حق کھائی جانا اوتھے تینوں شرم نہیں ہوندی اوے سنیاں نے اے جنی دیر زندگی ہے لنگر پکاندیاں وی رہنا لنگر کھاندیاں وی رہنا شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ آپ دے والد شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ جیڑے لنگر پکاندے نے آپ دے والد صاحب آپ بیان کر دینے کہ ہر سال بڑھ چل کے میں حضور دے میلاد تے لنگر پکانا سا بڑھ چڑھ کے حضور دے میلاد تے لنگر پکانا ایک ویلہ ایسا آیا مال زیادہ کول کوئی نہیں پیسے کوئی نہیں پر دل چاہے کہ نبی دے میلاد تے لنگر پکانے آج تے سانوں کو جناب اللہ کئی ایسے ہوندے نے بڑے بڑے امیر بھی ہوں تفیق نہیں ہوندی دفیر آندے نے ساڑی پوری نہیں پہندی کمانے انہیں پتہ نہیں کتھے ٹوڑ جاندے نے کمانے انہیں پتہ نہیں کتھے لگ جاندے نے اور نبی دے میلاد تے اللہ وہ ایتھے بھی ویکھیا جے تواڈا بھلا ہو جائے گا یہ بھی بھلا ہو جائے گا حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ بیان کر دینے ہر سال میں بڑھ چڑھ کے حضور دے میلاد تے لنگر پکانا سا بڑھ چڑھ کے حضور دے میلاد تے لنگر پکانا سا لیکن ایک سال ایسا آیا میرے کو زیادہ وسائل کوئی نہیں زیادہ پیسے کوئی نہیں لیکن دل دے اندر خیال ہے اے شاہ عبد الرحیم ان کی ہویا جے پیسے زیادہ کول کوئی نہیں لیکن سرکار دے میلاد دا لنگر کچھ نہ کچھ تے ہونا چاہیے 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 حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ کہندے نے میں پجے ہوئے جنے پنے ہوئے جنے لے آ کے انہاں تے نبی دا میلاد پڑھ کے تے لوکاں چ ونڈ دیتا
لوکاں جو تقسیم کر دیتے ہیں حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ کہندے نے ہن جدوں میں جناب والا پجے ہوئے چنے میلاد پڑھیا لوکاں جو تقسیم کیتا میں چلدا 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 اپنے گھر چلا گیا وہاں گھر جا کے میلاد دا لنگر تقسیم کر آیا گھر جا کے میں سو گیا وہاں ایدہ رکھ لگ گئی ہے زہرا دا بابا آیا گیا ادھر اکھ لگ گئی ہے ادھر اکھ لگی ہے ادھر سونا آیا ہے ادھر اکھ لگ گئی ہے اس سفنے دے وچ ماہی ملے اتنے میں گل وچ پا لیاں پا اما ڈر دی ماری میں آخنا کھولا کتے پھر بچھڑے نہ جان شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ کہتے ہیں میں جدو جناب والا ستا ادھر اکھ لگی ہے مدینے دا تاجدار آ گیا ہے میں ویکھیا حضور دی بارگاہ دے اندر اوہی چنے پے ہوئے نے جنہاں دے میں میلاد پڑھ کے لوکاں چ تقسیم کیتا سی پتہ چلیا نبی دے میلاد تے جڑا پکا ہویا لنگر ہے ایک کدے فضول نہیں ہے جدوں بھی لنگر پکا کے بانڈ دئی قبول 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 میرے کریم نبی دے غلاموں تائیں بھی اسی سنی گلی گلی جا کے ہر کوچے جا کے ہر نگر جا کے ہر بستی جا کے ہر علاقے جا کے ایک اعلان کر کے آنے آیا مصطفیٰ خیر برا تیرے جیا کوئی نہیں ایک نوکما تیرے جیا تیرے جیا جنہ نبی دا میلاد منایا وہ بھی کامیاب جنہ نبی دا میلاد پڑھیا وہ بھی کامیاب جنہ نبی دا میلاد سنیا وہ بھی کامیاب میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں یہ نبی دی آمد والا مہینہ ہے سانو سارے انو چاہید ہے جننے جو بھی ایسی ہیں وہاں تھوڑا بہتا لنگر پکا کے حضور دا میلاد پڑھ کے لوکاں چ تقسیم کر دئیے انشاءاللہ اے دے بدلے اللہ بڑا ہی دے گا اللہ رب العزت دی بارگاہ اندر دعا اللہ میری تواڈی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ